ابو طالب رضی اللہ تعالی عنہ آپ کثیر العیال سن اور آپ دی کثیر اولاد سی اس وجہ تو شاید آپ ذرا تنگ دستی دا شکار رہندے سن لیکن میرے آقا کریم جدوں آئے نا تے حضرت ابو طالب کہندے نے جدوں کھانے دا وقت ہونا توجہ جدوں کھانے دا وقت ہونا تے گھر دے اندر ایک دودھ دا پیالہ یا ایک کھانے دا پیالہ یا ایک دو چپاتی ہونی تے سارے نے بہ جانا میرے بچیاں نے بھی بہ جانا دسترخوان وچ جانا ہن ایک دودھ دا پیالہ ہے آپ کہندے نے کہ میری زوجہ حضرت فاطمہ آپ او ہستی نے کہ جدوں مولا علی دی اماں جان حضرت سیدہ فاطمہ بنت اسد آپ دا انتقال ہویا نا تے میرے کریم رو پئے میرے محبوب نے فرمایا آج دوجی باری مصطفیٰ یتیم ہو گیا ہے آج میری ماں تو بعد میری ماں ٹر گئی ہے کہ میرے آقا کریم اپنی اماں اپنی چچی حضرت فاطمہ بنت اسد دی قبر دے اندر پہلے خود لیٹ کے میرے محبوب کدے سجے کروڑ بدلن کدے کھبے کروڑ بدلن تے رب دی بارگاہ چ رو کے دعا کرن اے مولا میری شفیق چچی تے کرم فرمائی میری شفیق چچی تے رحم فرمائی اللہ اکبر او چچی میرے آقا خود یاد کر دینے میرے آقا فرمان دینے ایک دودھ دا پیالہ ہونا تے میری چچی دے دوسرے بچیاں نے بھوک دے نال جدو طلب کرنا تے چچی نے کہنا پیچھا ہٹ جاؤ وے پہلو مینوں مصطفیٰ نو تیرا جا لین دیو اپنے بچیاں نو پیچھے کر کے کہنا کہ پہلے مصطفیٰ پین گے اللہ اکبر تے پھر جدو میرے آقا کریم دے لب اس پیالے نو لگ جانے تے پھر پتہ نہیں رب کوثر دا کنیکشن ہی اس پیالے نال جوڑ چھڑدا سی او پیالہ کہ جدے نال ایک بندہ سراب ہو سکدا سی حضرت ابو طالب رضی اللہ تعالی عنہ آپ کہندے نے جدوں مصطفیٰ کریم میرا نور نظر میرا لاڈلا عبداللہ دا لخت جگر میرے گھر آیا میں کثیر العیال سا گھر دے اندر تنگ دستی دا عالم سی ایک پیالہ دودھ دا ہونا دسترخوان وچ جانا میری زوجہ فاطمہ بنت اسد نے سب تو پہلے او پیالہ مصطفیٰ کو پیش کرنا او پیالہ جدو مصطفیٰ دے لبانو لگدا سی خدا دی قسمیں رب اینی برکت پاندا سی اینی برکت پا دیندا سی سارے رج کے پیندے سن دودھ مکدا نہیں سی خدا کرم دے خزانے تے برکتاں دے خزانے